حضرت نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرا نبی پاک نبی عظمت والا نبی جدو ماں حلیمہ دے گھر آیا بڑا اللہ پاک نے برکتہ نام نوازیا ہر ویلے جاننے بڑی محبت والا جملہ سے آنال سننا کہ اما حلیمہ دوسریاں دائیاں پریشان ہو گئیاں تے وڈیری دائی کو عادت کرن ساریاں آیا اقلال سادیا دے گر ویکھد چلیے آیا اقلال سادیا دے گر ویکھد چلیے یہ بڑی دائی کو اما کی آندی ہے آؤ میرے نال سادیا دے گر ویکھد چلیے آؤ میرے نال سادیا دے گر ویکھد چلیے سنے آئے حسدہ تے دن چڑھ جاندہ ہے سنے آئے حسدہ تے دن چڑھ جاندہ ہے انگلی ہلا کے جاننو ہلاندہ ہے انگلی ہلا کے جاننو ہلاندہ ہے ایسا بکمال سادیا دے گر ویکھد چلیے آؤ میرے نال سادیا دے گر ویکھد چلیے آیا اقلال سادیا دے گر ویکھد چلیے اللہ اکبر بڑی محبت والا جملہ بڑا پیار والا جملہ سنے آئے ہوتے پیسے بھی نکال دی سنے آئے ہوتے ہن پیسے بھی نکال دی پتہ کرو ہن دیوا کیوں نبال دی پتہ کرو ہن دیوا بھی نبال دی ایسا بجمال سادیا دے گر ویکھد چلیے آیا اقلال سادیا دے گر ویکھد چلیے اللہ اکبر میرے نبی پاک میں بڑی عظمت اللہ پاک نے دیتی ہے میرے نبی پاک دی شان میرے نبی پاک دی عظمت کیوں نہ برکتاں دیا میرے نبی پاک مکے اندر آئے اللہ پاک نے مکے میں برکتاں دیا کتھے لکھے آئے اللہ تعالی نے قرآن اندر رکھے آئے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی